جدے چہرے تے زلف دیاں قسمہ رب کھاوے او کنہ کو سونا چہرہ ہوئے گا جنہوں رب کہندہ میں تک دائی تیرے والا رہنا ایک اکھدہ مول سوا لکھ بولیا پورا یار تولانتے کی بن سی اوہ یوں بھی لانے ہیں بھائی اجھے تے میں شروع ہویا اجازت ہوئے تے میں جو پڑھے آلہ حضرت کلام چو پیش کرا تے پھر چاچا جی جنہوں آکھیا پھر میں بھی تھوانو سنانا نالے میاں صاحب تے فرماتے نے کالے کنڈل ظلف ماہی دے تے جھال جلے ہن کیڑا اکھ نل اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا آلہ حضرت فاضل بریلی رحمت اللہ علیہ فرماتے نے کاف گیسو سبحان اللہ دہن یا اب رو آنکھیں این سو انہیں کہیے یہ میں تو انہوں سمجھا ماں کیونکہ میں خطیب آنا میرا کام میں بات سمجھا کے جانا قرآن مجید اللہ نے فرمایا کاف ہا یا عین صاد انہاں نے حروف مقطعات کیا جاندہ ہے انہاں دا کوئی ترجمہ نہیں نہ کسے ترجمہ لکھیا ہے اس سرم بین اللہ و رسولی اللہ تے رسول دے راز دیاں گلاں نے انہاں لفظاں دی جبریل نو بھی سمجھ نہیں آئی جڑا قرآن لے کے آیا انہیں بھی جدو آکھیا جی اللہ کہندہ کاف حضور نے فرمایا علم تو انہیں آکھیا جی ہاں حضور نے فرمایا علم تو میں جان گیا انہیں آکھیا یا نبی پاک نے فرمایا علم تو میں جان گیا انہیں آکھیا جی عین فرمایا علم تو میں جان گیا انہیں آکھیا صاد فرمایا علم تو میں جان گیا تو جبریل ہاتھ جوڑ کے عرض کی تھی ساری آسمانی کتابیں میں لے کے آیا پر انہاں لفظاں دی تے مینوں سمجھ نہیں آئی تو تسی کہندے ہو میں جان گیا فرمایا اے میرے تے رب دے راز دیاں گلاں نہیں یا خدا جان دے یا مصطفیٰ جان دے آسان کر کے نہ سمجھا دے وہ سارے نوں سمجھ آ جائے میرے پیچھے اتنے ماشاءاللہ توڑے گاؤں دے نوجوان بیٹھے نے گرمیاں دیا چھٹیاں ہونی یا کوئی چھٹی ہوئے تے بچے 14 اگست نو پروگرام بنا دینے آؤ لاہور دی سیر کر کے آئیے وہ لاہور بادشاہی مسجد ویخ دینے مینار پاکستان داتا صاحب حاضری دیتی ساری سیر کر کے جدو پینڈ واپس آؤں دینا تے پینڈ دے نوجوان یار پوچھ دینے کتھے گئے کی ویخ کے آئے تے او جڑے دو گئے ہوں دینا وہ ایک دوجہ نے اشارہ کر کے کہنے نے او گئے سا نا تے او ویکھیا سی نا او سبحان اللہ تو او کہندہ ہاں میں نے یاد آ گیا او تیسرے نو نہیں پتہ لگا کہ او کیا کیا پر اونا دوہاں نو پتہ لگ گیا کہ او کیا کیا کیوں او دوہاں بیخ کے آئے سن ایدہ مطلب او جڑی اشاریاں دی زبان ہے نا اونا دوہاں نو سمجھ چاہوں جنہ وکھیا ہوئے تیسرے نو نہیں پتہ لگ دا او کیے ایدہ مطلب وہ جڑی اشاریاں دی زبان ہو دی ہے نا اس سمجھا دیں دی انہوں جڑا جانن والا ہوئے اے جڑا قرآن چلا نے الف لام میم قاف ہا یا عین صاد قاف صاد ہا میم یہ سب کچھ آکھے نا اے یار دیاں تے رب دیاں اشاریاں دیا گلہ نے او سبحان اللہ اے حضور فرماتے نے علم تو میں سمجھ گیا میں نے سچی دسیو بدوال والے ہو وہ جڑا رب اپنے محبوب نال بولی لوکاں ورگی نہیں بول دا انہیں یار کدوں لوکاں ورگا بنایا ہوئے وہ تو بولی نہیں لوکاں ورگی بول دا سبحان اللہ انہیں یار لیے ایک بولی بھی اسپیشل رکھی ہے اشاریاں دی زبان بہرحال اے جڑی کاف ہے نا کاف علماء نے تیدہ ترجمہ نہیں لکھیا پر اعلی حضرت کی تخیل پیش کر دینے فرماتے نے کاف گیسو میرے بلبے کاف ہوندی ہے نا پنجابی چاسان کر کے کاف کتاب والی ایک ہوندی کاف نقطیاں والی ایک کاف کتاب وہ جڑی کاف کتاب والی ہے نا تے اعلی حضرت فرماتے نے کاف گھیسو آپ فرماتے نے جڑے حضور دی ظلف دے وال سن نا ایک کاف دی طرح سبحان اللہ این چھوٹا جا کنڈل الف لام میم ہے نا ادھا کوئی ترجمہ نہیں جاؤ ترجمے والے قرآن پڑھ کے دیکھو الف لام میم دی جگہ ترجمے چھ بھی الف لام میم ہی لکھیا ہوئے گا کیونکہ یہ بھی حروف مقطعات نے ترجمہ کوئی نہیں پر عاشقاں دا ترجمہ پتہ کی کیتا ہے عاشقاں نے حضور جدو زلفاں ترشوان دے سن نا تے کناں دے درمیان تک حضور اس طرح کر کے کٹ مبارک لگوان دے سن اس طرح کر کے کناں دے درمیان تک تے او زلفاں دے کنڈل ختم ہو جاندے سن تے او سدھیاں زلفاں ہو جاندیاں سن تے او بن جاندی سی الف
ਜਦੋਂ ਚੰਦ ਦਿਨ ਗੁਜ਼ਰਦੇ ਸਨ ਨਾ ਜ਼ੁਲਫਾਂ ਤਰਸ਼ਵਾਇਆਂ ਤੇ ਥੋੜੇ ਥੋੜੇ ਵਿੱਚ ਕੁੰਡਲ ਪੈਦਾ ਹੋ ਜਾਣੇ, ਜਦੋਂ ਕੰਨਾਂ ਦੀ ਲੋ ਤੱਕ ਆਉਣੇ ਨਾ ਵਾਲ ਤੇ ਹਜ਼ੂਰ ਦੇ ਛੋਟੇ ਛੋਟੇ ਕੁੰਡਲ ਬਣ ਜਾਣੇ ਤੇ ਉਹ ਬਣ ਜਾਣੇ ਜਿਵੇਂ ਲਾਮ ਹੁੰਦੀ ਹੈ। ਤੇ ਜਦੋਂ ਜ਼ੁਲਫਾਂ ਵੱਧ ਕੇ ਆ ਮੋਢਿਆਂ ਤੇ ਆਉਂਦੀਆਂ ਸਨ ਤੇ ਉਹ ਮੀਮ ਦੀ ਮਰੋੜੀ ਵਰਗੀ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਕਰਕੇ ਨਾ ਤੇ ਕੁੰਡਲ ਪੈ ਜਾਣੇ ਤੇ ਉਹ ਬਣ ਜਾਣੀ ਅਲਿਫ ਲਾਮ ਮੀਮ। ਕਿਹੜਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹ ਕੇ ਮੁਹੰਮਦ ਦੀ ਬੇਅਦਬੀਆਂ ਕਰਨਾ ਹੋਏ, ਤੇਰਾ ਤੇ ਕੁਰਾਨ ਹੀ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਤੋਂ ਪਿਆ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਹੈ, ਤੇਰਾ ਤੇ ਕੁਰਾਨ ਮੁਹੰਮਦ ਦੀਆਂ ਜ਼ੁਲਫਾਂ ਤੋਂ ਸ਼ੁਰੂ ਹੁੰਦਾ ਹੈ। आला हजरत फरमाते ने काफ गैसू, फरमाते ने ए जिहड़े हजूर दे कुंडल सन ना ये हजूर दे काफ वर्गे सन। आ फरमाते ने काफ गैसू हाथ हन, ए छोटी हा हुंदी ना छोटी जी गोल हा। हजूर आला हजरत ए मेरे बल वेखो आ फरमाते ने ए ए ए ए जिहड़ा हजूर दा दहन मुबारक है ना, आ जिहड़े हजूर दे होंठ आ फरमाते ने एक गोल सन इस तरह ना ते आ फरमाते ने काफ गैसू हाथ हन। या अबरू अबरू होंदे ना अख दे ऊपर वाले वाल, ए वाले हजूर दे इस तरह करके प्यारे सन के फरमाते ने जिवें छोटी या नहीं होंदी इस तरह करके ते छोटा जा खम ते फरमाते ने या अबरू ते आंखें एक ऐन ते एक स्वाद, ऐन दे ऊपर भी छोटी जी अख बनी होंदी ते स्वाद दे ऊपर भी छोटी जी अख बनी होंदी है। फरमाते ने जिहड़ी ऐन ते स्वाद है ना वो यार दियां अखियां ने। हुण तुहानूं गल समझ आवेगी। हुण मैं पढ़ां दोबारा शेर सारा। आला हज़रत फाज़िल बरेली फरमाते ने काफ गैसू हाथ या अबरू आँखें ऐन साद, काफ गैसू हाथ या अबरू आँखें साद, और काफ हाया ऐन साद, उनका है चेहरा नूर का, और काफ हाया ऐन साद, उनका है चेहरा नूर का, और शम्मा दिल मिश्कात तन सीना जुजाजा नूर का, तेरी सूरत के लिए आया है सूरा नूर का, और तेरी नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तू है ने नूर तेरा